السلام علیکم ویورز، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ امید کردا جی سارے ٹھیک ٹھاک ہو سو اج تواڈے واسطے لے کے آئے جی ایک فنی ویڈیو۔ دو چھیڑو ہون جی، وہ دریا دے کنارے تے بکریاں چرائندے ہون روز، ایک دریا دے پرلے پاسے ایک دریا دے ارلے پاسے، روز دریا دی من تے ایک دوے نال بیٹھ کے گپ دیون۔ ایک دڑے ایک ہی سائڈ والے چھیڑو نو خیال آیا بھئی اج جڑا نا کیوں نہ اس نو تھوڑا جا تنگ کراں۔ اس جناب اس نو آکھیا بھئی یار میں تنے گل دسنی تے گل تاں دسنی جے توں دریا دے ارلے پاسے آویں تاں۔ اس آکھیا یار آواز تاں ایتھے آوندی پئی تے میں نہ ذلیل کر تے گل جڑی نا ایتھے دس دے۔ اس آکھیا بھئی میں گل تاں دسنی جے توں اج میرے سامنے کھلوتا ہوویں تاں۔ اس ویلے کشتیاں دا زمانہ کوئی نہ تے دریا جڑا تا اس نوں جاگنا پیا۔ اس جناب مارے درخت دریا دے وچ بھائیاں دے سر تے تردا تردا دریا دے دوے کنارے تے آ گیا۔ اس آکھیا ہاں بجنے ہن دس کیڑی گل ہے؟ اس آکھیا بھئی آ جڑی سامنے میرے پیٹ بیٹھی اس دو لے دتے ہیں۔ انہی یار جی ایک اور ہے بھئی، ایک بادشاہ ہوئے، اس دی عمر ہوئی 80 سال۔ 80 سال دی عمر ہونے تو بعد بادشاہ سوچا بھئی جڑا نا عمر زیادہ ہو گئی وے تے کیوں نہ جڑا تاں نویں شادی کراں۔ تے اس مجھے خیال آیا اس وزیر نے کہ میرے واسطے جڑا نا کوئی رشتہ تلاش کرو۔ اس جس ویلے شادی کیتی رشتہ لب گیا بادشاہ واسطے، شادی تیار ہو گئی تے جس ویلے نکاح واسطے مولوی آکھیا نا بھائی جی چھور نو لے آؤ تے بادشاہ بڑا خوش ہوا بھائی سارے بڑھڑا بڑھڑا آدھے بڑھڑا ہو گیا تے اج میں مولوی آدھا بھائی چھور نو لے آؤ، چھور سدیا۔ بادشاہ نو یہ گل دل لگی۔ بادشاہ جناب وزیراں نے آکھیا روز میرے واسطے جڑا نا تسی کڑی تلاش کرو تے میں روز ایک شادی کرنی۔ اس جناب روز شادی کرنی شروع کر دیتی صرف اسے گل تو بھائی میں جڑا نا چھوڑ سکیا۔ وہ جی کریندیاں کریندیاں وزیر تے نوکر بڑے پریشان بھئی بادشاہ سلامت نو پتہ نہیں کیا بنیا، جویں جویں بڑھڑا ہوندا ویندا ہے روز ایک شادی کھڑکا دیندا، پتہ نہیں وجہ کیا ہے کھلوندا کیویں۔ نوکر ایک دڑے اکٹھے ہوئے سارے ہم صلاح کیتی اج بادشاہ کولوں راز پوچھنا بھئی تیرے روز شادی کرن والا چکر کیا ہے۔ انہاں بڑا تنگ کیتا پر بادشاہ آکھیا بھئی تو جنے کسی کام کرنا تو کرو، نہیں کرنا تو باویں تو کرو، راز میں تو نہیں دسنا۔ وہ جناب چپ کر کے لگ گئے کمے تے۔ کوئی دھڑے بعد وزیراں نو لے لایا، وزیر اکٹھے ہوئے سارے انہاں آکھیا بھئی یار اسی بادشاہ کولوں پوچھی تے صحیح بھئی یہ شادی روز کرن والا راز کیا ہے۔ بادشاہ کول جس ویلے وزیر آئے تے وزیر آکھیا بادشاہ سلامت بڑی مدت ہو گئی، اسی پیو دادے تو تیرے کول نوکراں تے وزارت کردے پیاں تے تیرا بڑی خدمت کیتی، لہذا تو سانے راز دس بھئی تو شادی روز کیوں کردا، 80 سال تیری عمر ہو گئی۔ اس آکھیا بھئی یہ راز ہی رہن دیو، تساں کرنا تو کرو، نہیں کرنا تو تسی بھی گھر لگ بنو۔ وزیر بھی چپ کر کے ہٹ گئے۔ کچھ عرصے بعد خبر ٹردی ٹراندی دوے ملک دے بادشاہ کو لپڑ گئی بھئی جڑا تا بادشاہ دی 80 سال عمر ہے تے روز شادی کردا۔ اس بادشاہ جناب سنیہ دیوا گلیا اس بادشاہ دے بھئی فلاں ملک دا بادشاہ ہے تے اس دا جڑا تا سندیش ہے بھئی تو شادی دا راز دس بھئی 80 سال دی عمر ہے تو روز شادی کردا پیا، چکر کیا ہے۔ اس اگوں واپسی سنیہ دیوا گلیا بھئی یہ راز ہی رہن دیو۔ مکدی گل جی بادشاہ جڑا نا اس آکھیا بھئی راز تو میں پوچھ کے رہنا۔ بادشاہ کے کام کیتا بھئی اس دا جڑا کمی آ نائی اس نو سنیہ دیوا گلیا بھئی اگر تو من بادشاہ دے راز لے دے نا تو میں ادھی سلطنت تے مال و دولت تیرے نام کر دے سا، تو میں نے راز جڑا نا بادشاہ دا کڈ کے دے بھئی یہ ہر روز شادی کیوں کریندا۔ یہ جناب اس نو سنیہ دیوا گلے بادشاہ نو بھئی بادشاہ سلامت تو میرے واسطے پیسے تے مال و دولت جڑی نا وہ ریڈی رکھ تے راز جڑا وہ میں تن لے دینا۔ نائی گیا جناب بادشاہ دی حجامت کرن، اتھے جیوں گیا تے اس ویندے نال اس دی حجامت کیتی، وال چھل کٹے، نالو نال پوچھن لگ پے بھئی بادشاہ سلامت کے چکر ہے، میں تیرا نائی ہاں، کمی بندہ تیری ساری زندگی خدمت کیتی، تیرے وال کٹے یہ شادی والا کہ راز ہے میں دس۔ بادشاہ سلامت آکھے بھئی یہ راز ہی رہن دے نائیا، تو کرنا تو کر، نہیں کرنا تو تم ہی گھر لگ میں۔ نائی جناب اس طرح بادشاہ دی ایتھے رگ تے رکھیا تے اس آکھا بھئی دسینا یا نہ دسیندا، دس نہیں تو میں تیری اج جڑا نا گردن جڑی نا او وڈ دینی۔ بادشاہ آکھے بجنے میں تن بالکل دسینا وڈی نہیں۔ بادشاہ آکھے بھئی راز اے بھئی جس ویلے میں نکاح کرے نا تے روز مولوی میں سدیندا بھئی آ چھور نو بلاؤ، او صرف جڑی چھور میں سدیندا تے او چھور والا لفظ سنن واسطے میں جڑا نا روز شادی کرینا۔
اے میرا راز ہے جی جس نو ویڈیو پسند آئی ہوگی جناب ویڈیو لائک تے شیئر ضرور کریا ہے جنہاں ساڈا چینل سبسکرائب کیتا ہویا او لائک شیئر کریں تے جنہاں نہیں سبسکرائب کیتا ہویا او سبسکرائب کرو بڑی مہربانی جناب شکریہ اللہ تعالیٰ اپنی حفظ و امان رکھے